السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ احباب گرامی قدر، اللہ دی توفیق دے نال جن علماء کرام، قرآء کرام اور شعراء کرام دا کلام تسا احباب نو سنانا مقصود سی، الحمدللہ خطابات قرآن پاک دی تلاوت اور حمد و نعت ہو چکی ہے، اور میرے تو بعد بھی انشاءاللہ یہ سلسلہ جاری رہے گا۔ زندگی رہی تو پھر کسی موقع تے تفصیل دے نال گفتگو کرانگے۔ صرف ایک ساتھی نے 2-3 سوال کیتے نے، میں بڑے اختصار دے نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت اور آپ دی زندگی چوز دا جواب دینا چاہنا۔ ساتھی نے کہا ہے کہ میں تواڈے پروگرام سن رہے ہیں، تواڈے علماء کرام دی گفتگو سن رہے ہیں، لیکن ایک بات دی وضاحت کر دے ہو، تسی حضرت علی المرتضیٰ دا شان بیان کر دے ہو، مقام بیان کر دے ہو، لیکن تسی یا علی مدد دا نعرہ کیوں نہیں لگان دے؟ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا تذکرہ خیر تواڈے اسٹیج تے ہوندا ہے، لیکن یا غوث اعظم تسی کیوں نہیں کہندے؟ اور تسی درباراں مزاراں دی مخالفت کیوں کر دے ہو؟ آئیے احباب گرامی قدر توجہ میرے وال، میں بہت جلد انشاءاللہ اپنی بات نو ختم کر دیاں گا۔ کسی بھی مجلس دے اندر، کسی بھی محفل دے اندر اور کسی بھی موقع تے اگر تواڈے کولوں سوال کیتے جان کہ اہل حدیث چھلے کڑے تاگے تعویذات انہاں چکراں جو کیوں نہیں پیندے، تو یہ سب نالوں بنیادی اور جڑا تمہیدی جواب ہے کہ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے ساڑے لی نمونہ بنایا ہے۔ تو جو میرے وال جتوں تک آواز آ رہی ہے، میں بڑی معذرت نارض کرانگا، محبت نارض کرانگا، چند گزارشات غور فرمانا۔ اللہ پاک نے نبی علیہ السلام دی زندگی دا ایک ایک لمحہ ساڑے لی نمونہ بنایا ہے، آئیڈیل بنایا ہے، اسوہ بنایا ہے۔ احباب گرامی قدر میں ایک سوال کرنا چاہنا، دسو کیڑی پریشانی ہے جڑی نبی علیہ السلام تے نہیں آئی؟ دسو کیڑا غم اور کیڑا دکھ ہے جڑا نبی علیہ السلام تے نہیں آیا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سجدے دی حالت دے اندر نے کفار نے آپ دی کمر مبارک تے گندی اجری رکھ دیتی ہے، پیغمبر علیہ السلام نو ہجرت مجبور کر دیتا ہے، آپ دی بیٹی دے پیٹ اندر خنجر بھی لگائے گئے، آپ نو زخمی بھی کیتا گیا ہے، دندان مبارک بھی شہید ہویا ہے، سر مبارک چو خون بھی نکلے ہے، آپ دے بیٹے بھی فوت ہوئے نے، آپ دیاں بیٹیاں بھی فوت ہوئیاں نے، آپ دی بیوی بھی آپ دی زندگی اندر فوت ہوئی ہے، اصحاب رسول بھی فوت ہوئے نے۔ احباب گرامی قدر بڑیاں بڑیاں پریشانیاں آنن فانن معاملے نبی علیہ السلام نال بھی ہوئے نے۔ نبی علیہ السلام دا کردار دیکھ لو، 23 سالہ زندگی دیکھ لو، جڑا تو اڈے نالے بات کردہ ہے نا کہ حضرت علی کو مدد طلب کیوں نہیں کر دے، تسی پیر عبد القادر جیلانی کو مدد طلب کیوں نہیں کر دے؟ اسی ایہو ہی جواب دینے ہیں لوگوں، نبی علیہ السلام نے 23 سالہ زندگی دی اندر نالے کہیں دے ہو، غلامی رسول میں موت بھی قبول ہے، پھر پیغمبر دا طریقہ کیوں نہیں اختیار کر دے؟ 23 سالہ زندگی دی اندر نبی علیہ السلام نے کدی حضرت ابراہیم علیہ السلام کو مدد طلب نہیں کی تھی، حضرت نوح علیہ السلام کو مدد طلب نہیں کی تھی، حضرت عیسیٰ و موسیٰ کو مدد طلب نہیں کی تھی۔ آپ دیاں دعاواں پڑھ کے دیکھ لو، درجنوں دعاواں تو انہوں یاد نے، کسی دعا دے اندر کسی دے واسطے وسیلے دے نال نبی علیہ السلام نے دعا نہیں کی تھی۔ پھر نبی علیہ السلام دے کول صحابہ بیماری لے کے آئے، صحابہ قرض لے کے آئے، نبی علیہ السلام نے کسی صحابی نو نہ کوئی چھلا دیتا ہے،
ना कोई कड़ा दिता है, ना कोई धागा दम करके दिता है। अल्लाह की इज्जत की कसम सीना जल्द है। अज दा नौजवान इश्क रसूल का दावा करता है, हुब्बे रसूल का दावा करता है, ਇਹਦੇ ਤੇ गम आ जाए, परेशानी आ जाए, नजरे बद आ जाए, ये लोहे के कड़े तो पहनता है, पित्तल के कड़े तो पहनता है, लाल उराबी रंग के धागे तो पहनता है, लेकिन आयतुल कुर्सी नहीं पढ़ता, सूरतुल बकरा दी आखिरी दो आयतां नहीं पढ़ता। ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका ला लहुल मुल्क व लहुल हम्द व हुवा अला कुल्लि शैइन कदीर, जिहदे बारे नबी अलैहिस्सलाम ने फरमाया है, जेड़ा बंदा सुबह के टाइम एक कलमा 100 दफ़ा पढ़ ले, असर के टाइम एक कलमा 100 दफ़ा पढ़ ले, ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका ला लहुल मुल्क व लहुल हम्द व हुवा अला कुल्लि शैइन कदीर। नबी पाक फरमाते ने अल्लाह क़यामत तक उस बंदे दी नस्ल नूं भी जादू के असर तो महफूज फरमा लेते हैं। वो अल्लाह दे बंदो असी अज़कार की दावत देने, कुरान की दावत देने, दुआवां की दावत देने, और पैगंबर की जिंदगी नमूना है। आइए मैं तिन्ना सवालों का जवाब अर्ज करा। इलाहुल आलमीन ने की फरमाया, जरा अल्लाह की पाक कलाम ते गौर फरमाना। सोने का नाम आए तो मजमे अंदर बहार आ जाए। जनाबे मुहम्मद एक मुगालता दूर कर दियो, आंदे जी भाभी दरूद पढ़ते नहीं, ये मुगालता लग गया। असी आने कि दरूद पढ़ो, दरूद बनाओ नहीं। असी लोगों को दरूद बनाने तो मना किया, लोगों ने मशहूर कर दिता है कि भाभी आंदे ने दरूद पढ़ो नहीं, असी आने बनाओ नहीं। नबी अलैहिस्सलाम ने सोहने कलिमात बना। देखो ना, जो कुरान पाक की आयत उतरी, इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू, सारे ना बोलियो वसल्लिमू। नबी अलैहिस्सलाम को सहाबा के कहने लगे, सोहणियो सलाम ते तुहाडे ते पढ़ीदा है, ते सलात तुहाडे ते किवें पढ़ना है? नबी अलैहिस्सलाम ने ये नहीं किया, अबू बकर तेरा अकीदा भी बड़ा सोहना है, अरबी भी बोल लेना है, दरूद दे कलमे कुछ तू बना लै। उमर तैनूं अरबी भी आउंदी है, अकीदा भी बड़ा सोहना है, कुछ कलमे तू बना लै। उस्मान अरबी भी आउंदी है, अकीदा भी सोहना है, कुछ दरूद दे कलमे तू बना लै। अबू बकर जेड़ा तू दरूद बनाएगा सिद्दीकी बन जाएगा, उमर जेड़ा तू बनाएगा फरूखी बन जाएगा, हुसैन जड़ा तू बनाएगा हुसैन नहीं बन जाएगा। जरा मिल के बोलो, गूंज पा दियो, सीने ठंड पा दियो। नबी पाक ने सहाबा नूं भी दरूद बनाने की इजाजत, नबी पाक ने खुद दरूद बना के दसे है और सानू पढ़न का हुक्म फरमाया है। इस वास्ते पैगंबर का नाम आए तो बहार आ जाए। मेरे और तुहाडे पीरो मुर्शिद इमामुल अंबिया जनाबे मुहम्मद, तिन्ना सवालों का जवाब समझ नहीं आना जब तक बहार ना आए। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम थे अल्लाह पाक ने कुरान नाज़िल फरमाया, आओ लोगों में अल्लाह दी तौफीक दे नाल, बड़े अदब दे नाल, बड़े एहतराम दे नाल, बड़ी इज्जत दे नाल, बड़ी तौकीर दे नाल, बड़े दलाइल दे नाल करोड़ बसाल लाहौर दे अंदर ना तिन्ना सवालों का जवाब देना चाहना और अल्लाह का वास्ता दे के गई ना तासुब दी ऐन को थार के साडे ना जवाबां दे गौर ते करो ना सी के शहीद दी दावत दे रहे हैं। अहले हदीस सैयदना अली नाल प्यार करदा है, लेकिन या अली मदद दे नारे क्यों नहीं लगांदा? अहले हदीस दी जमात दे अंदर अल्लामा हबीबुर रहमान यज़दानी दी कब्र मौजूद है, या दीरवी मोहम्मदी दी कब्र मौजूद है, हजरत इमाम ज़ुबैर अली शहीद दी कब्र मौजूद है, मेरे उस्ताद मोहतरम इमाम मुहद्दिस आबद अब्दुल मन्नान नूरपुरी दी कब्र मौजूद है। असी कब्रां दे दरबार क्यों नहीं बनांदे, मदार क्यों नहीं बनांदे, असी कब्रां दे मशावर बन के क्यों नहीं बहिंदे? सब तो पहले मैं सवाल करने वाले दी इज्जत अदमत नूं सलाम करना जिन्हें अल्लाह दी तौफीक दे नाल सवाल कीता है। आई हुण मैं बड़े अदब दे नाल जवाब अर्ज करना चाहना। अल्लाह पाक दा कुरान की कह रहा है, फरमाया लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। हर मामले अंदर मैं नबी पाक दी जात नूं तुहाडे लई नमूना बना दिता है। सुनो ए लोगों, नबी अलैहिस्सलाम ने जदों भी मदद मंगी अल्लाह पाक कोलों मंगी। तवज्जो मेरे वाल, सहीहुल बुखारी जो मैं सवाल दा जवाब देना चाहना। नबी अलैहिस्सलाम अपने सहाबा दे नाल एक सफर ते जा रहे ने। सफर ते जांदियां जांदियां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक जगह ते पड़ाव डालिया है। नबी पाक दे सहाबा भी लेट गए ते नबी अलैहिस्सलाम भी लेट गए। हदीस पाक अंदर मैं पढ़िया, नबी अलैहिस्सलाम ने अपनी
تلوار مبارک چھیڑی ہے اسی تے نبی پاک علیہ السلام دا اتنا احترام کرنے آپ دی تلوار نو کلی تلوار نہیں کہندے تلوار مبارک کہندے نبی علیہ السلام نے تلوار مبارک ہے جڑی درخت دے نال لٹکا دیتی ایک منافق آ گیا ایک کافر بے ایمان آ گیا نبی علیہ السلام آرام فرما رہے نے انہیں جلدی دے نال پیغمبر علیہ السلام دی تلوار پکڑی ہے اج نبی علیہ السلام دے سامنے کر کے کہنے لگا میں یمنعک منی اے محمد جڑا من دا بولے اے محمد صلی اللہ علیہ وسلم دسو میری تلوار دے وار تو تانوں کون بچائے گا نبی علیہ السلام نے اے نہیں کیا حضرت ابراہیم بچان گے اے نہیں کیا حضرت نوح دے صدقے فلانا بچائے گا نبی علیہ السلام نے ویکھ لو کسی غیر کو مدد نہیں منگی سامنے تلوار لے کے دشمن کھڑا ہے تے نبی علیہ السلام نے تلوار ویکھ بھی لئی ہے کول بچان والا بھی کوئی نہیں نبی علیہ السلام نے فرمایا تو مینوں کہنا تیری تلوار دے وار تو مینوں کون بچائے گا آپ نے فرمایا اللہ تمہیں یقین نال کیتے اللہ کمیں تے تینوں در در تے جا کے در در کروان دی لوڑ نہیں تینوں ٹیریاں دے جان دی لوڑ نہیں کدی یقین نہ اللہ تیرے اندروں نکلے اللہ دی قسم اللہ بڑیاں قدرتاں رحمتاں دے سارے دروازے کھول دیندا ہے نبی پاک نے فرمایا اللہ نبی علیہ السلام فرماندے نے اودے ہاتھ تھڑکے دے اودے ہاتھ تو تلوار گر گئی نبی علیہ السلام نے پھر پکڑ لی حضرات میں دسنا ہے چاہنا اسی اللہ نو چھڑ کے نبیاں کو مدد نہیں مانگ دے ولیاں کو مدد نہیں مانگ دے احترام سب دا کرنے پیار سب نہ کر دے دی وجہ کی ہے اللہ کلے کو مدد منگنا ہے نبی پاک دی سنت ہے تے اللہ پاک نے کی فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا کہ اللہ پاک نے فرمایا وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِنْ دُونِ اللَّهِ او دنالو بڑا گھمراہ کوئی نہیں جڑا اللہ نو چھڑ کے غیروں کو مدد طلب کردا ہے حضرات توجہ میرے وال سوال دا میں جواب دیا نبی علیہ السلام بدر دے موقع دے 313 یا 317 صحابہ لے گئے پیغمبر بدر دے مقام تے چلے گئے ادھروں قریش مکہ ہزار دی تعداد دے اندر نے اللہ تے حرب و سرب نے انہاں دے کول ہاتھی بھی نے گھوڑے بھی نے تلواراں بھی نے نبی پاک دے کول 313 مٹھی بھر نوجوان نے سیدنا علی المرتضی فرماندے نے اللہ دا واسطہ دے کے کہنا بریلویوں دے سنو دیوبندیوں دے سنو اہل تشیع دے سنو اہل حدیثاں دے قریب آ کے نہ دی دعوت تے اللہ دا واسطہ دے غور کرو سیدنا علی المرتضی فرماندے نے بدر دیاں راتاں تے سارے صحابہ لمبی تھان کے ستے نے اچانک مینوں قضاء حاجت دا موقع ملیا ضرورت پیش آئی مسند احمد بن حنبل دے اندر میں حدیث پڑھی ہے اہل حدیث دا بچہ بھی حوالہ پیش کردا ہے اہل حدیث دا عالم بھی حوالہ پیش کردا ہے ادھر سے آواز آئی ادھر کو چلی گئی مسلک اہل حدیث نے جی لوگوں دلیل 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 جینا جینا دلیل کے ساتھ جینا مسئلہ بیان کرنا دلیل کے ساتھ کرنا مسند احمد اندر میں پڑھے ہیں حضرت علی فرماندے نے اچانک میں پیشاب دی ضرورت نہیں اٹھیا میں کی ویکھیا نبی پاک علیہ السلام ذرا بہار پیدا کر میں حدیث مکمل کراں جناب محمد سنو کہن والے او وابیو دوابی درود نہیں پڑھ دے اللہ دی قسم وہابیاں دی تے محفل دی بہاری درود پا کے وہابیاں دی تے جانی درود پا کے ساڈی تے زندگی درود پا کے ساڈا جینا مرنا درود پا کے ساڈی زندگی دا تے نوری درود پا کے سیدنا علی المرتضی فرماندے نے میں جدوں بیدار ہویا میں ویکھیا نبی علیہ السلام نے انج ایک درخت نو اپنے سامنے سترا بنایا ہے نمازی اپنے سامنے سترا رکھے حدیث اندر مطلب ہے نبی علیہ السلام نے درخت نو سترا بنایا ہے تے حضرت علی بیان فرماندے نے نبی علیہ السلام نماز پڑھ دے جا رہے نے رب اگے روندے جا رہے نے تے نالے اللہ کول دعاواں کردے جا رہے نے
پھر میں کیوں نہ کہاں لقد کان لکم فی رسول. اچھا میں دوسرے سوال دا جواب دینا. آندے جی تواڈے جو اولیاء بھی نے بڑے بڑے نیکوکار بڑے بڑے محدث نے, دربار کیوں نہیں جے کھول دے, مزار کیوں نہیں جے کھول دے؟ ہاں تینوں حق بندا تو سوال کرے, بند کمرے اندر سوال کرے, میرا حق بندا میں جواب دا. تو چوک چرستے اندر سوال کرے, میرا حق بندا میں چوک چرستے دی اندر بڑے ادب دے نال, احترام دے نال, دلائل دے نال تیرے سوال دا جواب پیش کرا. آئے لوگو اہل حدیثاں دی جماعت دی اندر فقہا بھی موجود نے, محدثین بھی موجود نے, اللہ دے فضل دے نال للہیت دے پیکر بھی موجود نے, بڑے بڑے علماء دی قبراں موجود نے. اسی مجاور بن کے کیوں نہیں بیٹھے, دربار مسار کیوں نہیں کھولے؟ آئیے میں دی وجہ سبب بیان کرا, پر پہلے بہار پیدا کر دیو. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے قبر نو پختہ بنان تو منع فرمایا, حوالے دا میں ذمہ دار. اللہ دی قسم ہوئے لوگوں, بند کمرے اندر نہیں سی ڈی بن رہی ہے جتھے میرا پیغام جائے. جے میں حوالہ پیش نہ کراں مسلک چھوڑ دیاں گا, سونے اندر تول دیاں گا تے ممبر تے آنا چھوڑ دیاں گا. سنو میرا پیغام تے میرا مسلک تے میرے دلائل. نبی علیہ السلام نے قبر نو پختہ بنان تو منع کیتا ہے, نبی علیہ السلام نے قبراں تے مجاور بنن تو منع کیتا ہے, نبی پاک نے قبراں دے دیوا جلان تو منع کیتا ہے, قبراں دی کمائی کھان تو منع کیتا ہے. قبراں نو فیکٹریاں نہیں بنائی دا, قبراں نو کاروبار دا ذریعہ نہیں بنائی دا. نبی پاک نے فرمایا میری قبر نو میلہ نہ بنانا, میری قبر دے عرش نہ کرنا. جدوں نبی پاک دی قبر نو نہیں پختہ بنایا جائے گا, جدوں نبی پاک دی قبر دے میلہ عرش نہیں ہوئے گا, پھر میری تیری کی حیثیت ہے؟ آئیے جڑی میں دوسری بات عرض کرنی چاہنا, بہار پیدا کرو نا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا بیٹا. اللہ دا واسطہ توجہ میرے والا, آخری میری گلاں جواب ختم ہو گیا ہے. نبی علیہ السلام دا پیارا بیٹا قاسم بھی فوت ہویا, طیب بھی فوت ہویا, ابراہیم بھی فوت ہویا. میں ایک مولانا صاحب نو پوچھیا دربار مزار کیوں بناندے ہو؟ کہنے لگے شیخ صاحب اس لیے بنانے ہیں بزرگاں دی یادگار رہندی ہے, بزرگاں دی نشانی رہندی ہے. ویکھ لو نبی پاک دیاں 3 بیٹیاں نبی پاک دی زندگی اندر فوت ہوئیاں. نبی پاک نے اپنی بیٹیاں دی قبر تے دربار نہیں جے بنائے, مزار نہیں جے بنائے, خانقاہ نہیں جے بنائیاں. نبی پاک نے اپنے بیٹے دی قبر دے دربار نہیں بنایا, مزار نہیں بنایا. اللہ دی عزت دی قسم میرے نبی پاک دے بیٹے نالوں پڑھ کے معصوم کیڑا ہو سکتا ہے, پیارا کیڑا ہو سکتا ہے؟ اللہ دا واسطہ ساڈی دعوت سنو, جے نبیاں دیاں بیٹیاں دیاں قبراں دے دربار مزار نہیں بنے, جے نبی پاک دے بیٹے دیاں قبراں دے دربار مزار نہیں بنے, پھر میں اللہ دا واسطہ دے کے کہاں گا اے لوگو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. سیدنا علی المرتضی جامع ترمذی اندر, مسند احمد اندر, دیگر کتاباں اندر سیدنا علی المرتضی کہنے لگے اللہ دے پیغمبر میں قرضے دے بوجھ تھلے دب گیا, توجہ میرے وال سونیو تھوڑی میری مدد کر دیو, تعاون کر دیو. نبی علیہ السلام نے نہیں فرمایا علی اپنے گھٹ تے تویز پا لے, علی اپنے گھٹ تے چھلا پا لے, علی اپنے گھٹ تے کڑا پا لے, ایدی برکت دے نال تیرا تویز اتر چھائے گا, ایدی برکت دے نال تیرا قرض اتر چھائے گا, ایدی برکت نہ تیرے مشرے حل ہو جان گے. اللہ دی عزت دی قسم, اور جے تویز دینے, جے چھلے دینے, جے کڑے دینے, جے دھاگے پڑ کے دینے بابرکت ہوندے, میرے نبی دی پھوک نہ لوکے دی پھوک بہتر ہو سکتی ہے. جے دے لعاب اندر بھی شفا ہے, جے دے بال اندر بھی شفا ہے, جے دے قدماں دی خاک اندر بھی شفا ہے. جے انہاں چھلے کڑے تاگے نہیں دیتے, پھر اج دے مولوی دے پیر نو کیویں اجازت ہے کہ چھلے پڑ کے دوے, تاگے پڑ کے دوے, کڑے پڑ کے دوے؟ سیدنا علی المرتضی فرمان لگے سنیو میرا قرضہ ادا ہو جائے, دسو میں کی کرا؟ آپ نے فرمایا میرے لیے تو پڑھیا کر اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک. سیدنا علی فرماندے نے سونے نے دعا دیتی ہے, میں پڑھدا رہا, چند مہینے گزرے نے, اللہ نے نبی پاک دی دعا دی برکت دے نال میرے قرضے نو ادا فرما دیتا ہے.
نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی وفات تو چند دن پہلے توجہ میرے وال اوے لوگوں اسی خیراں کو مدد کیوں نہیں منگدے اوے لوگوں اسی چھلے کڑے تاگے پڑ کے کیوں نہیں دیندے اسی قبراں نو دربار مزار کیوں نہیں بناندے سنو میں سوال دا جواب دیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نہ اپنی بیویاں نو اکٹھا کیتا صحیح ابن حبان اندر حدیث پاک نہ ہوئے حوالے دی اندر کوئی کمی بیشی ہوئے اللہ دی قسم مسلک چھوڑ دیاں گا سونے اندر تول دیاں گا منبر تے آنا بند کر دیاں گا اگر اے دلیل سچی ہے حدیث سچی ہے پیغمبر دا فرمان سچا ہے پھر میں اس کرول بازار دے اندر دعوت فکر دینی چاہنا پیغمبر نے اپنی بیٹیاں نو اکٹھا کیتا ہے پیغمبر نے اپنی ازواج مطہرات نو اکٹھا کیتا ہے جمع اہل بیت ہی پورے گھر والیاں نو اکٹھا کیتا ہے تے نبی علیہ السلام فرمان لگے میں دنیا تو چلا جاواں میرے تو بعد کوئی ازمائش آ جائے کوئی پریشانی آ جائے کوئی بیماری آ جائے نبی علیہ السلام نے نہیں فرمایا کہ میری قبر تے آیا جے اے نہیں فرمایا میری قبر دے طواف کرے آ جے اے نہیں فرمایا کہ میری قبر تے آ کے نظر و نیاز تے جانور ذبح کرے آ جے سنو اے لوگو لاہوریو نبی پاک دی حدیث دی ہر کتاب اندر نہ ہوئے پھر بھی اللہ دی قسم مسلک چھوڑ دیاں گا نبی پاک نے فرمایا لعنت اس بندے تے جڑا قبراں دے جانور ذبح کردا ہے لعنت اس بندے تے جڑا خیر اللہ نو خوش کرن لئی جانور ذبح کردا ہے جانور ذبح کرنا ہے دے کے دے لئی قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین سب نو اکٹھا کر کے نبی پاک فرمان لگے میرے تو بعد کوئی تانوں پریشانی آ جائے تسی میری قبر تے نہیں آنا مزار تے نہیں آنا دربار تے نہیں آنا میری قبر تے نہیں آنا کتے کھبے بجاسے نہیں جانا سجے کھبے نہیں جانا آپ نے نہیں فرمایا لو تویز لو میرے تو بعد پہن لیا جے نا آپ نے ایک بول دسیا میرے بچیو فجر تو بعد 7 دفعہ پڑھ لیا کرو او میرے بزرگوں عصر تو بعد 7 دفعہ پڑھ لیا کرو نبی پاک نے فرمایا جڑا بندہ پڑھائی صبح 7 دفعہ پڑھدا ہے عصر تو بعد 7 دفعہ پڑھدا ہے اللہ ساریاں مشکلاں جو نجات دے دیندا ہے کیڑی دعا نبی پاک نے دتی آپ نے فرمایا پڑھیا کرو اللہ اللہ ربی ولا اشرک بہ شیئا اللہ ہی میرا رب ہے اللہ ہی میرا رب ہے نہ شرک کرنا نہ کدی کراں گا ایک حدیث اندر میں پڑھیا ہے نبی علیہ السلام جدوں پریشان ہوندے آپ پڑھ دے یا حیو یا قیوم برحمتک نستغیث نبی پاک نے کسی صحابی نو تویز دیتا ہے دسو یار نبی پاک نو اپنے چاچے حضرت حمزہ نال کنا پیار سی تانوں پتہ ہے نا نبی پاک بڑی محبت کردے سن توجہ فرمانا جے نبی پاک نے درباراں مزاراں دے ذریعے نشانی رکھنی ہوندی اللہ خوریو سید الشہداء حمزہ نال بڑا پیار ہے جدوں سیدنا حمزہ شہید ہوئے میرے پیغمبر دی آنکھاں دے اندر بھی آنسو آ گئے چاچے نال پیار بڑا ہے باپ دی نشانی ہے چاچے نال پیار بڑا ہے خون ہے شہید کر دیتے گئے بعد روایات اندر ہوندا مسئلہ ہو گیا تے نبی پاک نے چاچے دی قبر تے بھی دربار نہیں جے بنایا چاچے دی قبر تے بھی قبر نو پختہ نہیں جے بنایا چاچے دی قبر نو بھی نبی پاک نے مزار نہیں جے بنایا یہی وجہ کہ اہل حدیث کام نہیں کر دے آئیے میں آخری واقعہ سنا کے بعد ختم کرنا لیکن یار ذرا بہار پیدا کرو ہاں جنہ مجمع جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے میں دسائے لوگو نبی علیہ السلام نے کدی کسے دے واسطے وسیلے تفیل نہیں منگیا اسی بارش لینی ہوئے دے ویکھ لو کہ ہو جیاں حرکتاں کرنے آ کوئی بندہ جگ دے اندر پانی پھڑ کے چونج کھڑا ہو جاندا ہے تے لوگاں تے پھوندا ہے کوئی کہندا فلانے بابے دی وجہ تو بارش ہوئی ہے کوئی کہندا فلانے تویز دی وجہ تو بارش ہوئی ہے نا اے لوگو سنو آخری میری بات حدیث پاک اندر میں پڑھیا نبی پاک دے کول صحابہ اکٹھے ہو گئے آئے دیا کہن لگے سونےو مدینے دے اندر بارش نہیں ہو قید سالی پہ گئی ہے نبی پاک فرمان لگے ہو میرے صحابہ اے جڑا ممبر ہے تسی لے جاؤ کھلے میدان اندر جتھے اسی عید پڑھنے ہیں اوتھے جا کے میرا ممبر رکھ دے ہو صحابہ کرام نے نبی علیہ السلام دا جا کے ممبر پاک رکھے ہے اوے اسی تے ممبر نو بھی پاک کہنے ہیں اندر نبی پاک نو وڈے بھرا دے برابر سمجھ دے نے نبی پاک دا ادب نہیں کر دے اللہ دی قسم اللہ دی توفیق دے نال اج بھی مدینہ منورہ دے اندر میری تحقیقی جاب موجود ہے سعودی عربیہ
دا اقامہ میرے کو موجود ہے، علم و تحقیق دا سلسلہ جاری ہے۔ رب دی عزت دی قسم اسی نبی پاک نال اتنا پیار کرنے ہاں، میں اج بھی احد پہاڑ دے جانا، جدوں میں احد دیاں کینکریاں پکڑنا میریاں اکھاں نم ہو جاندیاں نے، میں نہ احد دے ذریعہ میں تہاڈی شان تو قربان جاواں، تسی میرے نبی نال پیار کردے رہ جے تے ساڈا نبی تہاڈے نال پیار کردا رہے۔ پر آپو گنڈے نہ کرو، لڑن دا وقت نہیں جے، سنو میری دعوت، سنوائی دے پروگرام دا خلاصہ۔ اللہ دی قسمیں سے چوک اندر پروگرام دا ایک مقصد ہے، ایجنسیز والے نوٹ کرو، انتظامیہ والے نوٹ کرو، اللہ دی قسمیں کسے دے تبرہ نہیں، کسے دے دل آزاری نہیں، اسی دے اپنی صفائی دین واسطے چوک جی کٹھے ہوئے ہیں۔ اوہ لوگو جڑا نبی پاک دا منکر ہے وہ کل بھی لانتی تھا، وہ آج بھی لانتی ہے، وہ قیامت تک کے لیے لانتی ہے۔ جو علی کا منکر ہے وہ کل بھی لانتی تھا، وہ آج بھی لانتی ہے، وہ قیامت تک کے لیے لانتی ہے۔ اسی ولی نو ولی مننے ہاں، علی نو علی مننے ہاں، نبی نو نبی مننے ہاں تے اللہ نو اللہ مننے ہاں۔ اسی کسے دا حق دوسرے اندر نہیں جے لے کے جاندے۔ تو جو میرے والا نبی پاک نے فرمایا میرا جڑا ممبر ہے لے جاؤ عیدگاہ دے اندر، صحابہ نے عیدگاہ دے اندر پیغمبر علیہ السلام دا ممبر لے گئے، نبی پاک نے فرمایا صحابہ فلاں دن اکٹھے ہو گئے، اسی سارے جاواں گے اللہ دے حضور دعا کران گے تے 2 رکعت نماز استسقاء پڑھاں گے۔ توجہ میرے بھل میں سوال دا جواب دینا چاہنا، آخری بات کر کے بات ختم کرنی چاہنا۔ نبی علیہ السلام نے وعدہ کر لیا، نبی علیہ السلام چلے گئے، نبی علیہ السلام نے اپنے ممبر تے جلوہ افروز ہوئے سامنے، جویں اج تسی تشریف فرما جے انج نبی علیہ السلام ممبر تے بیٹھے نے تے سامنے صحابہ تشریف فرما نے۔ اللہ دی قسم یو کیا منظر ہوئے گا، لاہور دے باسیو ایک جملہ دے چلنا سونے دی شان اندر، میں سونے دا شان بیان کی کراں، جیڑا بندہ ایمان دی حالت نال نبی پاک دا چہرہ ویکھ لیندا ہے اللہ جہنم دی اگ حرام کر دیندا ہے۔ جیدہ چہرہ ویکھ کے لکھاں صحابہ میرے پیغمبر دے مرید بن گئے، اس سونے دا میں شان کے میں بیان کر سکنا۔ خیر نبی علیہ السلام نے اللہ پاک دی بڑائی بیان کی تھی، اللہ پاک دی عمل بیان کی تھی، ممبر لگ گئے دے صحابہ کرام تشریف فرمانے۔ نبی علیہ السلام پھر کہنے لگے او میرے صحابہ شکوتم جدبہ دیارکم، تسی منو شکایت لائی اللہ دے نبی بارش نہیں ہو رہی، آپ نے نہیں کیا بارشاں میں دینا، بارشاں دا کنٹرول میرے کولے، ویکھ لو انہاں نے کنٹرول ونڈے نے، آ کتب اے ابدال اے غوث ہے، میں کتاب جو پڑھیا میرا دل کردہ میں اگ لا کے انہوں ساڑ دیا، اس کتاب جو لکھے جی بغیر کتب دے دنیا دا نظام نہیں چل سکتا، انا للہ و انا الیہ راجعون، بغیر غوث دے دنیا دا نظام نہیں چل سکتا۔ نہ لوگو جعلی گل باتاں نہ کرو، اللہ دا واسطہ ایک دوجے تے کیچڑ نہ اچھالو، یہودی اکٹھے ہو گئے، عیسائی اکٹھے ہو گئے، سکھ اکٹھے ہو گئے، ویکھ لا امریکہ جڑا انہیں کہ میں فلسطین دارالحکومت بنا دیتا ہے، اے مولوی لڑائی نہ پائے کر، تینو رب دا واسطہ دے کے کہہ چلا، امت نو چھوڑیا کر، ایک دجے تے فتوے گستاخی دینا لایا کر، نہ غلط زبان استعمال کریا کر، اللہ دا واسطہ حکمرانہ دا ساتھ دیو، فوج دا ساتھ دیو، مسلمانوں ایک ہو جاؤ، یورپ دے مقابلے اندر، امریکہ دے مقابلے اندر، آپس دے اندر محبت دی فضا پیدا کرو۔ نبی پاک نے اللہ دی تعریف فرمائی دی، آپ نے فرمایا دی شکایت کیتی ہے کہ بارش نہیں ہو رہی، نبی پاک نے فرمایا تواڈے اللہ پاک نے تانوں حکم دیتا ہے جدوں بھی بارش لینی ہوئے تے مینوں پکارنا ہے، نال اللہ نے تواڈے نال وعدہ کیتا ہے میرے بندیو مینوں سچے دلوں تسی پکارو گے تے میں تواڈیاں پکاراں قبول فرما لاں گا۔ نبی علیہ السلام نے خطبہ دے کے فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین لا الہ الا اللہ یفعل ما یرید اللہم انکا انت اللہ لا الہ الا انت انت الغنی و نحن الفقراء۔
اے جملہ ہی میرا مسلک ہی، اے جملہ ہی میرے مسلک دی دعوت۔ آپ نے فرمایا اللہ تعریفاں تیریاں نے، تو رحمان بھی ہے، رحیم بھی ہے، تو مالک یوم الدین بھی ہے، عبادت تیری کری دیئے، مدد تیر کو منگی دیئے۔ اے میرے اللہ تیر تو سوا مشکل کشا حاجت روا کوئی نہیں، جو چاہنا ہے کرنا ہے میرے اللہ۔ اگے نبی پاک نے فرمایا انت الغنی، اے میرے اللہ گنج بخش تو ہے، خزانے دین والا تو ہے، مالدار تو ہے، ونحن الفقراء، اللہ اسی تیرے درد سارے فقیران تے تو ساڈا دستگیر ہے، تو کلا ہی ساڈا دستگیر ہے، اسی تیرے درد فقیران۔ یار ویکھو نا تسی حضرت علی کو مدد مانگ دے ہو، پیر عبدالقادر جیلانی کو مدد مانگ دے ہو، ہر چھوٹے بڑے کو مدد مانگ دے ہو، ایتھے نبیاں دا امام مدد مانگ رہے ہیں تے رب العالمین کو مانگ رہے ہیں، ہاتھ اٹھا رہے ہیں تے اللہ دے سامنے اٹھا رہے ہیں، رو رہے ہیں تے اللہ دے سامنے رو رہے ہیں، کسے دا واسطہ نہیں۔ جاؤ کوئی ایک دعا پیش کر دو، 23 سالہ سیرت دے اندروں نبی پاک نے حضرت نوح دے وسیلے نہ منگیا ہوئے، عیسیٰ موسیٰ دے واسطے نہ منگیا ہوئے۔ پھر میں گل دہرانی چاہنا، اللہ دی قسم مسلک چھوڑ دیاں گا، سونے اندر تول دیاں گا، تیرا مسلک قبول کر لانگا، تے جے تو نہیں بخا سکتا تے پھر میرے دلائل تے غور کر۔ نبی علیہ السلام نے رو رو کے دعا فرمائیاں، 2 رکعت نماز پڑھی۔ صحابی بیان کر دینے اجی اسی کھلے میدان چوں مدینے ہی داخل ہو رہے ہیں، مسجد نبی دے قریب ہی پہنچے ہیں تے ہر پاسے بارش ہی بارش ہے، ہر پاسے بارش ہی بارش ہے۔ نبی علیہ السلام نے صحابہ نو ویکھیا دوڑے دوڑے جان تے نبی علیہ السلام مسکرا پے، آپ دیاں داڑھاں مبارک بھی جیڑیاں نے نظر آ رہی ہیں۔ آپ نے میں صحابہ پہلے بارش بارش کردے سو تے ہن دوڑاں کد لئی لا چھڑیاں جے۔ نبی علیہ السلام نے جدوں بارش ویکھی تے 2 جملے نبی پاک نے بولے تے میرا سلام۔ آپ نے فرمایا اشہدو، جدوں بارش ہوئی ہے تے ویکھیا نبی پاک نے کتے صحابہ نہ کہن اللہ دے نبی مختار کل نے بارش تے کنٹرول رکھ دینے، جدوں چاند بارش پا دین، جدوں چاند روک دین، صحابہ دا عقیدہ بگڑ سکدا ہے۔ نبی پاک نے کی فرمایا اشہدو ان اللہ علی کل شیء قدیر۔ صحابہ میں گواہی دینا اللہ ہر شے تے قادر بھی ہے، قدیر بھی ہے، مقتدر بھی ہے۔ وعنی عبد اللہ ورسول، میں نور من نور اللہ نہیں، میں مختار کل نہیں، میں حاضر ناصر نہیں، میرا بارش تے کوئی کنٹرول نہیں، حدیث دے لفظ نہ ہون تے میں ذمہ دار۔ آپ نے ایسی کوئی گل نہیں فرمائی، آپ نے فرمایا انی عبد اللہ، صحابہ میں اللہ دا عبد جے تے اللہ پاک دا رسول جے۔ حضرات گرامی قدر ارادہ تو سی میں سیرت دے موضوع دے گفتگو کردہ، لیکن چونکہ رات دا ایک لمبا حصہ بھی چکے ہیں، علماء مہمانہ نے گرامی قدر تشریف فرمانے جیڑا میرے کو سوال کیتا گیا ہے میں بڑے اختصار نال جواب دیتا ہے۔ اسی خیراں کو مدد کیوں نہیں مانگ دے؟ پھر میرا سینہ چلدا ہے۔ میں ایک ساتھی نے کہا تو آنا یا علی مدد، دس حضرت علی نے تیری گل سن لئیے، اندر سن لئیے۔ میں کہا انہوں دی قبر عراق اندر ہے، تو فیصلہ آباد اندر ہے، تو فیصلہ آباد چاہ کہا یا علی مدد، عراق چونا سن لیا اندر سن لیا۔ میں کہا تیری مدد کرنگے اندر کرنگے، میں کہا ڈریکٹ سن لیا اندر ڈریکٹ سن لیا۔ پیر عبدالقادر جیلانی یا غوث اعظم مدد کہنا ہے، میں کہا پیر صاحب نے سن لیا اندر سن لیا۔ میں کہا مدد کرنگے اندر کرنگے، میں کہا ڈریکٹ سن لیا اندر ڈریکٹ سن لیا۔ امام بری، بابا فرید سب نو پکارنا آنا سارے ڈریکٹ سن دے نے، اللہ دے بارے آنا اللہ ڈریکٹ نہیں سنتا۔ اللہ دی قسمیں زمین پھٹ کے ہونے گئی، آسمان گر کے ہونے گیا۔ وما قدر اللہ حق قدرہ ہی، جڑا حیّن قیوم ہے، فعال لما یرید ہے، اور جڑا پل پل دی نگرانی کردا ہے او دے بارے تو تصور دینا ہے او میری ڈریکٹ نہیں سندا، اور جڑا منا مٹی تلے ہے سینکڑوں کلومیٹر دور ہے تو انہیں ڈریکٹ سندا ہے اور میری مدد لی پہنچدا ہے۔ نعوذ باللہ، اللہ تو بڑھ کے تو انہاں نو مقام دینا ہے، انہاں نو شام دینا ہے۔ ایسے عقیدے تے تف، ایسے عقیدے تے افسوس، اور میں اللہ دے حضور دعا کرنا اللہ ایسے خطرناک عقیدے تو محفوظ فرما۔
اللہ سے خطرناک عقیدے تو محفوظ فرما جہدے اندر میرے اللہ دی توہین ہے، رب العالمین دی توہین ہے۔ اہل حدیث اللہ دی توفیق دے نال اپنی زندگی دا لمحہ لمحہ پیغمبر دی زندگی دے مطابق گزار رہا ہے۔ ساڈا عقیدہ پیغمبر جیسا، ساڈی نماز پیغمبر جیسی، اللہ دے فضل دے نال سب معاملات پیغمبر جیسے۔ نوجوانوں آخر تے تو ایک نصیحت کرنی ہے، اپنیاں راتاں بھی نبی پاک جیسیاں کرو، دن بھی نبی پاک جیسے کرو۔ ساڈا ایک ذہن خراب ہو گیا ہے، جنی دیر تک امریکہ دا ویزا نہیں ملے گا، یورپ دا ویزا نہیں ملے گا، سعودیہ دا ویزا نہیں ملے گا، ذہن بن گیا انہی دیر تک برکت نہیں ہوئے گی، پیسہ نہیں ہوئے گا۔ میں روزانہ درجنوں ٹیلی فون سننا یورپ امریکہ سعودیہ تو، رو رو کے اتھوں دے لوگ گفتگو کر دینے، لوگوں مکے مدینے یا سعودی عربیہ یا یورپ جتھے بھی چلے جاؤ کمائی واسطے، حج عمرے واسطے نہیں، حج عمرہ تے برکت ہے، سکون ہے، اللہ دی رحمت ہے، یہ جتھے بھی چلے جاؤ انی دیر تک سکون نہیں جے ملنا جنی دیر تک دن پیغمبر دے طریقے دے مطابق نہیں گزارو گے، جنی دیر تک راتاں پیغمبر دے طریقے دے مطابق نہیں گزارو گے۔ جے راتاں نو گناہ کرو گے، غفلت دیاں نینداں سو کے راتاں گزارو گے، پھر سکون نہیں ملے گا۔ اہل حدیث بیٹھے ہو، دیوبندی سنی بیٹھے ہو، میرے شیخ کو پوچھو، جامع ترمذی جے ایک حدیث ہے، امام البانی نے بھی کیا صحیح ہے، امام زبیر علی زئی نے بھی کیا صحیح ہے، سارے محدثین نے کیا صحیح ہے، کدی تے عمل کیتا جے؟ نبی علیہ السلام دے بارے میں پڑھیا ہے، ارباد بن ساریہ فرماندے نے نبی پاک انہی دیر تک سوندے نے سن ہوندے حتی یقرأ المسبحات، جنی دیر تک نبی پاک سون تو پہلے مسبحات نہیں سن پڑھ لیندے۔ آپ نے فرمایا مسبحات دے اندر ایک ایسی آیت ہے جڑی 1000 آیتاں نالوں بہتر ہے۔ ہن تسی کہو کہ شیخ صاحب مسبحات کی ہے؟ پوچھو علماء دے کولوں۔ مسبحات 7 سورتاں دا نام ہے۔ سورہ بنی اسرائیل جڑی 15ویں سپارے چ، سورہ حدید، سورہ حشر، سورہ صف، سورہ جمعہ، سورہ تغابن، سورہ سبح اسم ربک الاعلی۔ نبی پاک سون تو پہلے اے 7 سورتاں پڑھ کے سوندے سن۔ کیڑا میرے مجمع جو جڑا اے سورتاں پڑھدا ہے؟ نبی پاک سورہ زمر پڑھ دے، نبی پاک سورہ ملک پڑھ دے، نبی پاک سورہ الف لام میم تنزیل الکتاب پڑھ دے۔ اے لوگو کوئی ایک رات تے نبی پاک جیسی گزار کے ویکھو، اللہ دی قسمیں اللہ تہاڈیاں زندگیاں بہار بنا دے گا، ککھاں دی کلی چ اللہ لذت دے گا جیڑی لذت دبئی اندر بھی نہیں، یورپ اندر بھی نہیں۔ آ جاؤ راتاں نو قرآن پڑھیا کرو، باوضو بستر تے لیٹیا کرو، اور کوشش کر کے سردی دیا دے راتاں ہی 7:30 ماشاءاللہ نمازاں پڑھ کے فارغ ہو جاندے ہو، 5:30 جا کے زانا ہوندیاں نے، کدی اٹھ کے 2 نفل پڑھ لیا کرو۔ بہتا قرآن نہیں نہ ہوندا، قل ہو اللہ تے یاد جے نا، جن جنوں یاد ہے ہاتھ کھڑا کرے، میں بات ختم کرنا، ہاتھ کھڑا کرے جنوں قل ہو اللہ یاد ہے۔ چلو یار جے کچھ نہیں ہوندا تے نفلاں جو قل ہو اللہ 100 دفعہ پڑھ لیا کرو۔ نبی پاک نے پتہ کی فرمایا ہے؟ جیڑا 10 واری قل ہو اللہ پڑھدا نا، صحیح حدیث جے، او کرول بازار لاہور چ 10 واری قل ہو اللہ پڑھدا، اللہ جنت چ محل تعمیر فرما دیندے نے۔ قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، پہلے بھی احد، پھر سمد، پھر احد۔ ایک صحابی ادنا بڑا پیار کردے ہیں، آپ نے پوچھو انہوں کیوں پیار کردا ہے؟ وہ کہنے لگا یہ اللہ دے نام بڑے سونے نے۔ نبی پاک نے فرمایا ہے انہوں بشارت دے دیو، اے زمین تے قل ہو اللہ نال پیار کردا ہے، عرش تے ادنا رب پیار کردا ہے۔ میں تے اکثر ذوق خطاب وچ کہا کرنا، اللہ نے توحید دا ٹھاٹھا ماردا سمندر قل ہو اللہ دے کوزے اندر بند کر دیتا ہے۔ انہوں محبت کسرت نہ پڑھیا کرو۔ 3 سوالاں دا اس دفعہ میں جواب دیتا ہے، انشاءاللہ زندگی رہی تے اگلے سال اس سال دی تقریر بھی کرانگے تے اگلے سال دی بھی کرانگے۔ اللہ دے حضور دعا ہے جو سنیا سنایا ہے، اللہ اپنی رحمت نہ